علی دیاں دیاں راضی ہونے شام مکا چھوڑے علی دیاں بسم اللہ کافی سارے مداح خان موجود ہیں ایک یا ڈیڑھ بند پڑسا اپنے عزت دار بزرگوں بھراواں ممبر دیواں ڈکاں دی کہانی سنو دوہن بھین تے بھرا چھوڑ کے مدینہ آئے کربلا بڑے دردانے لوگ اچا ٹبائے جتھے بھینڈے دی رہی بھرا کس درے پیر امداد شاہ جی جکی جائے جتھے بھرا کس دپے آئے اس حرامی پہلی ذرا ماری میں ویکھ دوجی ذرا ماری اس خنجر زمین تے رکھیا اس خیام والے پاسے منہ کر کے میں کھڑ گیا ہے جی کوئی کہیں دا انتظار پیا کرے وطن والے سرامی دا خیام والے پاسے منہ پھریا اکبر دا بابا تڑپیا ہے سیدا دا ہر ذرا بنو مار کہ کیوں رک دے میرے کیڑے سجن بچائے نی جن روکنا او کس گئے میرے پردا دادا جنا جنا روکنا کس گئے میرے پردادار مت سمجھو میں بھول گیا یا تھک گیا ایک مندر تہاڈے سامنے پیش کرنا خنجر دے تلے تڑپے آئے اکبر دا بابا اپنے قاتل دے پاسے دے کے دکھڑے جنا روکنا کس گئے نا میرے پردادار میرے
كده بيدي يا دي مرلوك يا زخم متى أولاد الله أطرب الله من الأزمة سيد آداء جنة جنة روكنها وكس گاہ او میرے پردادار اے نوکر امیر حسین تیری زندگی جنہ روکنا کس گاہ او میرے پردادار کیا ماحول ہے یار نوکر ہزار بار یاد سيدا دجنا روكنا كس گائنا میرے پردادار سيدا دجنا زلفا سلنال امیر حسین مولا تیری زندگی دراز کرے میں منبر تے کھڑا اگلا وین بڑا اوکھا جے جڑے اولاد رے بیٹھے ہو سیدی آواز اندی ظالما جی سیدا دا جنا زلفاں میری ماں چمدی آئی انہاں دیا دی میرے دکھے ہوئے آخری وین اتھائی میں چھوڑ دے سا تڑپیا غریب قاتل دے پاسے رے کے دے ظالم او بدماش خنجر زمین تے کیوں رکھے آئی ظالم خیام والے پاسے کیوں اے دے تینوں پتہ نہیں میری اے بھیڑی دروازے تے کھڑی جدا بار بار غریبا کہ حرامی خیام والے پاسے کیوں اے دے کھڑ کیوں گیا حرامی ہسے آئے ظالم دم میں رک گیا تیری دھی آسی ملن کی تیتا ہاتھ زلفاں وچ